ناظرین، پاکستان تے بنگلہ دیش دے درمیان دوجا ٹیسٹ میچ جاری اے تے چوتھے دن پاکستان دی ٹیم 437 رنز چیز کردی پئی اے۔ جے تہانوں سٹیٹس بارے دسیے تے اذان اویس صرف 21 رنز بنا کے آؤٹ ہوئے۔ اوہناں کولوں امید سی لیکن اوہناں دا بلا نہیں چل سکیا۔ فیر اسی عبداللہ فضل دی ایتھے گل کردے آں، اوہ 6 رنز بنا کے آؤٹ ہوئے۔ فیر بابر اعظم سٹار بیٹر، پچھلے میچ وی اوہناں دے 68 رنز سی لیکن ہن اوہ 47 رنز بنا کے آؤٹ ہو گئے۔ کاش اوہناں دی سنچری آ جاندی تے ٹیم نوں کجھ حوصلہ لبھ جاندا۔ فیر لیکن شان مسعود تے اسی تنقید کردے پئے ساں کہ تنہی جیہڑی اننگز سیگی اوہناں وچ اوہ فلاپ رہے نیں، لیکن اوہناں نے وی بڑا زبردست کھیڈیا تے 71 رنز آخرکار بنا تے نیں۔ تے ہن رضوان تے سلمان علی آغا کھڑے ہن۔ رضوان دی ہاف سنچری ہو چکی اے تے ہن ویکھدے آں کہ ایہہ تاریخی چیز ہوئے گا یا فیر اسی تنقید کردے رہواں گے، روندے رہواں گے، کیونکہ 2024 وچ وی سانوں بنگلہ دیش دے ہتھوں 2-0 توں بدترین شکست دا سامنا کرنا پیا۔ بنگلہ دیش دی اسی دوجی اننگز بارے گل کریے تے مشفق الرحیم نے 137 رنز دی جارحانہ اننگز کھیڈی۔ اسی ہمیشہ تعریف کردے آں کہ مشفق سینئر پلیئر نیں تے اوہناں نے اپنی ٹیم نوں سہارا دتا تے 14 سنچریاں بنان دا وی ریکارڈ اوہناں نے قائم کر لیا بنگلہ دیش طرفوں۔ تے ایہہ ہن گرفت بنگلہ دیش دی زیادہ مضبوط نظر آ رہی اے۔ ایہدے اتے گل کراں گے، ساڈے نال موجود نیں خالد خان صاحب۔ خالد صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ کی لگدا تہانوں میچ بارے؟ اسی دسیے، پہلاں تاں ایہہ دسو، ایہہ پورے ٹیسٹ میچ وچ پاکستان دی بولنگ لائن بڑی سانوں کنسرننگ لگی اے۔ 135 اتے ساڈے کول کوئی بولر نہیں اے۔ ماضی وچ ساڈے کول وسیم، وقار، عاقب بڑے زبردست بولر ہوندے سن، لیکن اج ساڈے بولرز بالکل گھبرائے نظر آندے نیں۔ کوئی سلیکشن کمیٹی دا مسئلہ اے یا فیر کیپٹنسی صحیح نہیں ہو رہی؟ بہت شکریہ مرتضیٰ صاحب، thank you very much Murtaza صاحب۔ اور تساں خود ہی دس دتا اے بڑا مسئلہ اے کہ 135 توں اتے دا کوئی بولر نہیں ہے۔ جی۔ تے سپیڈ بہرحال میٹر کردی اے ڈیفینیٹلی۔ اگر ایتھے کوئی بولر 145، 150 والا ہوندا تے شاید بنگلہ دیش اینا وڈا ٹوٹل کرنے وچ کامیاب نہ ہوندا۔ نو ڈاؤٹ اوہناں دے بیٹسمین بہت اچھے کھیلے نیں۔ جس طرح تساں دسیا، جی۔ مشفق الرحمان 137 کیتے، بہت اچھی اننگ کھیلی اے۔ اور فرسٹ اننگ دے وچ وی ایہہ 126 کیتے سی لٹن داس نے۔ جی۔ اور ادھر وی جس ٹائم تے پاکستان نے اوہناں نوں قابو کر لیا سی کافی حد تک، اس توں بعد فیر اوہناں the late middle order آ کے سیٹ ہو گئی اے۔ جی۔ آ کے تے اوہناں نے اک بہت وڈا ٹوٹل بنان وچ کامیاب ہو گئے۔ اور اس جگہ اتے اگر حسن علی دی جگہ تے، جی، 150 مارن والا یا 145 کرن والا کوئی بولر ہوندا، جیہڑے کہ پاکستان دے وچ ہے نہیں اویلیبل۔ ایہناں نے اوہناں بولراں نوں، مینوں نہیں سمجھ آندی کہ حسن علی 125، 130 دے اتے اس نوں ایز اے تھرڈ بولر لے لیندے نیں، نہ ہی اوہ کوئی آل راؤنڈر اے۔ تے ایہہ چیزاں نیں جیہڑیاں ایڈریس کرن دی ضرورت اے، بڑی بڑی سیریسلی ایہناں نوں ایڈریس کرن دی ضرورت اے۔ اور ڈیفینیٹلی پی سی بی دے وچ ٹیکنیکلی لوک بڑے اچھے طریقے نال سمجھدے نیں ساریاں گلاں نوں، لیکن بدقسمتی دے نال، اور دوسرا اک وڈا فیکٹر جیہڑا رائٹ آرم لیگ سپنر وی کوئی نہیں ہیگا۔ جی۔ ایس ویلے بولر ہوندا رائٹ آرم لیگ سپنر بولر، ایہناں کول بہت اچھے ابرار حسین، بہت اچھا بولر اے۔ اوہ وی ٹیم وچ نہیں ہیگا۔ تے ظاہر اے کہ جدوں لوڈ ٹیکن ہو جاندا تے ٹیم انڈر پریشر ہو جاندی اے اور ساڈے بیٹسمین وی تے ٹھیک اے، 50 کر لئی، بہت اچھی گل اے۔ بابر نے 68 کیتے نیں، 47 کیتے نیں، شان مسعود نے 21 کیتے نیں، بڑی اچھی گل اے۔ لیکن خان صاحب، سانوں کیپٹنسی وچ بڑے فالٹ نظر آئے نیں۔ اسی شان مسعود دی جے گل کریے، ٹاس جت کر بولنگ دا فیصلہ کرنا، چیز ول جانا، مطلب پتہ وی اے کہ چوتھا تے پنجواں دن ٹیسٹ کرکٹ دا بڑا اوکھا ہوندا اے، فیر وی اوہ پرانیاں غلطیاں تے ہن لیگ وچ ایہہ کھلاڑی چل جاندے نیں تے جدوں انٹرنیشنل کرکٹ دی واری آندی اے، ایہناں دے ہتھ پیر پھل جاندے نیں۔ ایہہ وی لوک فیر کہندے نیں۔ ایہہ دیکھو، تساں اچھی پوائنٹ دسیا اے۔ ایہدے وچ مسئلہ ایہہ سی کہ نئی بال دے نال بالراں نے اپنی پوری کر دتی سی بالراں نے۔ جی۔ اوہناں نے، لیکن اس توں بعد اس اپنی ٹیمپو نوں اسی برقرار نہیں رکھ سکے۔ ٹھیک اے جی، لیٹ مڈل آرڈر نے آ کے سکور کیتا۔ ایہہ بالراں نے نو وکٹ دے اتے جو لش اینڈ گرین وکٹ سی، اس دے اتے آ کے نا اپنا کم کر کے تے اوہناں دے 102۔ پنج چھ پلیئر اوہناں دے جلدی آؤٹ ہو گئے۔ اور اس توں بعد جیہڑا لیٹ وچ آ کے اس جگہ اتے 150 والا بالر چاہیدا۔ جی۔ اور اس توں بعد جیہڑی سیکنڈ اننگ سی، اوہدے وچ وی تہانوں لیگ سپنر چاہیدا سی۔ ایہہ دو ایریا جیہدے وچ، جس دی وجہ دے نال پاکستان نے میرے خیال دے وچ ایہہ دو چیزاں نوں بچا کے ایہناں نے مار کھادی۔ خان صاحب، اسی شاہین شاہ آفریدی دا ذکر کریے، تہانوں پتہ ڈراپ کیتا گیا تے ODI دے کپتان وی نیں۔ اگے ہن سیریز آنی آسٹریلیا دے خلاف 30 مئی توں، تے اوہ بڑے آف کلر نظر آ رہے نیں، اوہناں کولوں بولنگ وی نہیں ہو رہی۔ جیویں میں ذکر کردا پیا 135 دے اتے، مطلب نیا بال دور دی گل، ہن ڈیتھ اوور we نہیں ہوندا۔ ایہہ کنا کنسرننگ ہے پاکستان واسطے؟ دوجے اینڈ اسی ویکھیے علی رضا بڑا اچھا پرفارم کر کر کے تھک گیا پشاور زلمی طرفوں، اوہنوں وی موقع نہیں دتا گیا۔ ہور وی بڑے ایویں دے کھلاڑی نیں جیہڑے ہن باہر بیٹھے نیں، ڈومیسٹک کھیڈ کھیڈ کے تھک گئے نیں۔ میرا شاید جیہڑی تساں بہت اچھا اور اس نوں موقع چاہیدا، اس دی سپیڈ دیکھ کے، جو اس the last performance ہوئی ہے، اوہ دیکھ کے اوہ ڈیزرو کردا سی ہن ایس 11 دے وچ حصہ ہوندا۔ اور شاہین آفریدی، کوئی شک نہیں اوہدے وچ کہ اوہنے بہت اچھا پرفارم کیتا ہویا پاسٹ دے وچ، لیکن اک ٹائم آؤندا کہ اس ویلے بالر یا کوئی بیٹسمین کوئی پرفارم نہیں کر رہیا ہوندا۔ جی۔ لیکن T20 دے وچ تے بہرحال 4 اوور دی کوئی گل ہوندی ہے نا، اوہدے وچ تے اوہ کر جائے گا، لیکن ٹیسٹ وچ بدقسمتی دے نال اوہ ایڈا امپریسو بالنگ نہیں کر سکے۔ تے خان صاحب، تہانوں لگدا ہے کہ ہن پاکستان دی ٹیم ایہہ ٹیسٹ میچ چیز کر سکدی ہے نا، وڈا ٹارگٹ؟ کیونکہ پچھلے میچ وچ تے اسی 268 وی چیز نہیں کر سکے سی، 163 اتے پوری ٹیم ساڈی پویلین لوٹ گئی سیگی۔ جناب، دے وچ کوئی چیز نہیں کہہ سکدے۔ جس طریقے نال بہت اچھا کھیل رہیا تے اپنا آغا بہت اچھا کھیل رہیا ہے اس ٹائم تے، لیکن ایہہ سانوں نہیں بھلنا چاہیدا، ایہہ ساڈی کافی زیادہ سپیشلسٹ پلیئر ہیگا۔ اس توں بعد جتھے اک ہویا کہ نہیں بنی آ، اور کدے وی 188 رن، میں لاسٹ میچ دیکھ رہیا سی، 188 رن تے اوہ 188 رن بہت زیادہ ہوندے نیں۔ جی۔ تے اللہ کرے جی، کھیڈ کے دے وچ انڈیا دے اک یاد ہوگا تہانوں دبئی دے وچ میچ، مطلب UAE وچ سی اور اوہناں نے 152 چیز کر لئی سی، جی، ودآؤٹ اینی لاس۔ تے اس طرح وی ہو سکدا، مسٹیک وی ہو جاندے نیں کرکٹ دے وچ۔ اور لیکن اک بال دی گیم ہوندی ہے کل۔ بالکل جی، جے کوئی وکٹ ڈگی تے ہو سکدا ہے کہ پاکستان دی ٹیم کولیپس کر جائے، لیکن امید ہے کہ دونوں نوجوان کھڑے رہن تے سانوں وی کوئی امید ہے کہ اسی ایہہ چیز کراں گے، کیونکہ اسی تے ہن ہار ہار کے تھک گئے نیں۔ ساڈا دل وی چاہندا ہے کہ اسی جتیے، خاص طور تے بنگلہ دیش ورگی ٹیم کولوں۔ ودھ ودھ شکریہ خان صاحب تہاڈے وقت دا۔